پھر مننا پائے گا عمل اتنی دیر تک قبول نہیں ہو سکتا جتنی دیر تک وہ طریقہ مصطفیٰ دے مطابق نہ ہوئے، جتنی دیر تک وہ سنت مصطفیٰ دے مطابق نہ ہوئے، جتنی دیر تک وہ نبی پاک دی اتباع دے مطابق نہ ہوئے۔ خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ پاک دی خاص توفیق اور اللہ پاک دے فضل و کرم دے نال تساں احباب دے سامنے نبی علیہ الصلوۃ والسلام دے حقوق دے وچوں آپ دا ایک حق کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت، آپ دی فرما برداری اور آپ دی تابعداری کیتی جائے، اس حوالے نال چند گزارشات پیش کرن دی سعادت حاصل ہوئی، اور پھر یہ بات گزارش کی تھی کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تابعداری اور آپ دی فرما برداری، آپ دی اطاعت کنج کرنی ہے، یعنی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے نماز دا حکم دیتا ہے، نماز پڑھنی یہ آپ دی اطاعت ہے، لیکن نماز پڑھنی کنج جی میں اکثر طور تے بندے کہیں دینے یار کرنا تے سجدہ ہی ہے نا، تے جی میں مردی کر لو، پڑھنی تے نماز ہے نا، بھی ایڈا کیڑا مسئلہ ہے، بندے نو آندے نے نماز تے پڑھن دیو نا، پڑھنی تے نماز ہے نا، تے جی میں مردی پڑھ لو، کرنی تے عبادت ہے نا، تے جس طرح مرضی کر لو۔ اذان سنی ہے بندہ مسجد جا گیا، انہیں نماز پڑھ لی، وہ سمجھتا ہے کہ میں شاید نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کی تھی اور اطاعت دا حق ادا ہو۔ کرنی قربانی ہے، اللہ واسطے کرنی، اللہ دے راہ تے جانور قربان کرنا، اچھا جا کر لو، سونا جے جانور کر لو، تے جی میں مرضی کر لو، صدقہ خیرات ہی کرنا ہے نا، بندہ فوت ہو گیا دوسرے دن کر لو، تیسرے دن کر لو، چوتھے دن کر لو، پنجویں دن کر لو، چھویں ستویں دن کر لو۔ کئی بھابی آندے نے نہیں قاری صاحب اساں 8-10 دن کھلو گئے ہیں، 8-10 دن بعد کر رہے ہیں، تے نالے اسی سویر والے ٹائم کو نہیں کر دے بھائی، اسی تے سیکنڈ ٹائم کر رہے ہیں، 1 بجے دا ٹائم رکھ لینا، شام دا ٹائم رکھ لینا۔ کل پرسوں دی بات ہے، ایک بندے دی میں نے کال آئی، وہ ای بھابی اسی بھابی ہونے ہیں جی، اسی کول کو نہیں کر دے، اسی کول خانی کو نہیں کر دے۔ اچھا بھی کی کر دے، اسی ویسے خیرات کر رہے ہیں، بھی کر فوت کی تو بعد رہے ہو، ہاں جی فوت کی تو بعد ہی کر رہے ہیں۔ اچھا جی تو کیوں کر رہے ہو جی؟ اسی ٹائم بھی تبدیل کیتا ہے، شام دا تواڈی تقریر کرا لینا، عشاء تو بعد تسی آ جاؤ، 2-4 دیگاں بلا لیں گے۔ کر دے کیوں ہو جی؟ قاری صاحب برادری نہیں جین دے دی، وہ آندے نے ابا مریا خیرات ہی نہیں کی تھی، یعنی ابے دی خیرات کرنی، ابے دی خیرات، ابے دی خیرات کرنی، اس وجہ تو بھی تسی جڑا نا شام ٹائم تقریر کر لیا، عجیب بات ہے، یعنی کرنی تے نیکی ہے جی میں مرضی کر لو، نہیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا حکم من کے تسی نماز پڑھن آئے ہو،
ہون اللہ آندہ ہے نبی پاک دا حکم منیا جے نبی پاک دی اطاعت کیتی جے اللہ دا حکم منیا جے اللہ دی اطاعت کیتی جے فتبعونی میرا محبوب پیغمبر انہوں 10 اطاعت کرنی ہے تے میری تابعداری اور اتباع کرنی ہے کیا مطلب نماز نبی پاک دا حکم من کے اللہ تے او دے رسول دی اطاعت کر کے تسی پڑھن آئے ہو نماز اپنی مرضی مطابق نہیں پڑھنی فتبعونی اونج نماز پڑھنی ہے جی میں نبی پاک دا طریقہ تے آپ دی سنت تے اے دا نام اتباع ہے اللہ تے او دے رسول دا حکم مننا ہے اونج مننا ہے جی میں نبی پاک نے کر کے وکھایا جی میں آپ دا عمل ہے جی میں نبی پاک دی سنت ہے تسی دیکھو اللہ نو اپنے نبی نال پیار کتنا ہے اللہ نو اپنے نبی نال محبت کتنی تسی یہ دیکھو کہ اللہ پاک کہہ سکتا سی نا میں ہونا تو اڈا حکم مان کے نماز پڑھن چلو آئی گئے لینا جن دی پڑھ دینے میں قبول کر لانگا نہیں اللہ نے اپنے نبی دے نقش قدم تے چلایا دنیا اللہ پاک نے اپنے نبی دے قدمہ تے چلایا انسانیت نو نماز اونج پڑھنی ہے جویں میرا مصطفیٰ پڑھے نماز اونج پڑھنی ہے جویں میرے نبی نے پڑھی ہے تاں تواڈی نماز قبول ہوئے گی جے نماز پڑھن اندر میرے نبی دی اتباع شامل نہیں میرے نبی دی تابعداری تے نقش قدم میرے مصطفیٰ دے طریقے دے مطابق نہیں جتنی مرضی نمازاں پڑھ لو جتنے مرضی صدقے خیرات کر لو میں قبول نہیں کرنے اصل اچ قبولیت ہوئے گی سونے مصطفیٰ دے طریقے تے آپ دی سنت دی پیروی نال ہوئے اطاعت کیتی ہے تساں گل مننی ہے تساں لیکن مننی اونجے جویں نبی پاک کہن اس لیے آپ نے فرمایا صلو کما رأیتمونی اصلی اونج نماز پڑھنی ہے جویں مینوں نماز پڑھ دیاں ویکھیا جے ایک اور بات سنو امام مالک رحمہ اللہ کو ایک بندہ آیا اور آ کے کہنے لگا امام صاحب عمرے یا حج دا ارادہ سی ہوتا کہنے لگا میں مکے جانا چاہنا ظاہری بات ہے عمرہ کرنا ہے حج کرنا ہے ہوتے میں طواف واسطے آخر احرام بننا ہے تے احرام کتوں بننا عمرے واسطے احرام بننا پہندے کتوں احرام بننا حج واسطے احرام بننا پہندے کتوں احرام بننا ذرا میں دسو سنو امام صاحب فرمان لگے ذو الحلیفہ تو احرام بن کہنے لگا امام صاحب عجیب بات ذو الحلیفہ تو احرام بننا تے او مسجد نبوی جنیاں ایڈیاں وڈیاں شانہ نے مسجد نبوی تو احرام نہ بننا میرا دل آندہ ہے میں احرام بنساں تے مسجد نبوی تو بنساں غور کرنا ذرا امام مالک کون امام مدینہ امام مالک کون جنہ حدیث دی کتاب لکھی موطا امام مالک صحیح بخاری تو پہلے اس حدیث دی کتاب نو اتنا بڑا درجہ حاصل سی کہیں دے سن کہ اللہ دی پاک کتاب قرآن مجید تو بعد اگر سب تو اچھا درجہ کسے کتاب دا ہے اللہ دی نازل کردہ کتاباں تو بعد اگر سب تو اچھا درجہ کسے کتاب دا ہے تو او امام مالک دی موطا امام مالک ہے اڈے اعلی امام چوٹی دے امام مسجد نبوی دے امام امام مدینہ دے نام تو مشہور امام صاحب نو کہنے لگا بندہ میں مسجد نبوی تو احرام بننا گا امام صاحب نے فرمایا مسجد نبوی تو احرام بنے گا جی فرمان لگے فتنے تو بچ کہنے لگا عجیب بات ہے بھئی مسجد نبوی تو احرام بننا فتنہ ہے جب میں بندے کہہ دے قرآن پڑھنا بھی ہونا بلا بھی قرآن پڑھنا تو روک دے ہو اندھنے کہ نہیں اے نیکی اے صدقے خیرات دے منکر نے جی صدقے کرن تو روک دے امام صاحب نے جدو انہوں آکھیا نا بھی مسجد نبوی تو احرام بنن لگے جی فرمان لگے فتنے تو بچوں نے کیا قادہ فتنہ ہن تسی ذو الحلیفہ دی تے مسجد نبوی دی اس جگہ دا فرق سمجھو ذو الحلیفہ دی قرآن حدیث سے کوئی شان موجود نہیں کوئی شان موجود صرف اتنی کو بات ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینے و باہر نکل کے اس جگہ تو احرام بننے بس اس تو علاوہ کوئی قرآن حدیث سے شان موجود نہیں اور مسجد نبوی دی کتنی بڑی شان ہے کتنی بڑی شان ہے آپ نے فرمایا ما بینہ بیتی و منبری روزہ من ریاض الجنہ لوگو میرے گھر تو لے کے میرے منبر تک دی ساری جگہ اے اللہ دی جنت دا ٹکڑا ہے یہ چھوٹی شان ہے مسجد نبوی دا حصہ اللہ دی جنت دا ٹکڑا یہ چھوٹی شان ہے صحیح حدیث ہے چاہتا ہے ایک نماز پڑھو نفل نماز ایک نماز 2 رکعت نماز تو سا پڑھی ہے ایک نماز پڑھن دا ثواب اللہ پاک 1000 نماز تو زیادہ عطا فرما
مسجد نبی دی پڑھی ہوئی ایک نماز 1000 نماز دے مقابلے تھے. اتنی بڑی شان مسجد نبی دی جتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی رہائش ہے. اے او مسجد نبی جڑی نبی دی مسجد ہے, نبی دی مسجد. کہنے لگا میں احرام ایتھوں بناں گا کیونکہ شانہ والی جگہ ہے, عظمتاں والی جگہ ہے. امام صاحب کی فرمان دینے فتنے تو بچ. کہنے لگا کادا فتنہ؟ امام صاحب فرمان لگے تو اصل دسنا اے چاہنا ہے, تو دسنا اے چاہنا ہے کہ فتنہ تن اعظم من, تو اے دسنا چاہنا ہے کہ میں نو ایسی گل دا پتہ لگ گیا ہے, میں نو ایسی فضیلت دا پتہ لگ گیا ہے, میں نو ایسی پیاری گل دا پتہ لگ گیا ہے جیڑی گل دا رسول اللہ نو بھی نہیں سی پتہ صلی اللہ علیہ وآلہ وسلم. جے مسجد نبی تو احرام بننا ہوندا, نبی پاک مسجد نبی وچ رہندے سن, اللہ دے نبی مسجد نبی تو احرام بن سکدے سن. نبی پاک نے مسجد نبی وچ احرام نہیں بنیا تے تو کہنا فضیلت والی جگہ ہے لہذا میں ایتھوں بناں گا. تو کی دسنا چاہنا ہے میں تینوں ایڈی پیاری گل دا پتہ لگ گیا جیڑی گل دا نبی پاک نوں پتہ نہیں سی. جے مسجد نبی تو احرام بننا افضل تے اعلی ہوندا تے نبی پاک بندے, نبی پاک اتھوں احرام بندے. نبی پاک نے ذوال حلیفہ تو احرام بنے ہیں. سنت نو پہنچیں گا, نیکی نو پہنچنا چاہنا ہے تے ذوال حلیفہ تو احرام بن. جے مسجد نبی تو احرام بن لیا تے سمجھ تو فتنے دا شکار ہو گیا کیونکہ نبی پاک دی سنت تے آپ دے طریقے نو تو چھوڑ دی. غور کرو بزرگو, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع دی کتنی بڑی اہمیت. میں اطاعت اور اتباع دا فرق شروع تو دسیا ہے کہ اطاعت کیا ہے, حکم من لینا. اتباع کیا ہے, اونج مننا جویں نبی پاک دا طریقہ ہے. اطاعت کیا ہے, گل من لینا. اتباع کیا ہے, اونج مننا جویں نبی پاک دی سنت ہے. میں تواڈے سامنے چند ایک ایسے اعمال رکھنا اس جمعے, اس نظریے نال, اس سوچ نال, اس فکر نال کہ آج دے جمعے نو سب تو زیادہ قیمتی سمجھ کے تساں اپنا عقیدہ ٹھیک کرو. نبی پاک دی سنت دے بارے, آپ دے طریقے دے بارے, آپ دی اتباع دے بارے ساڈا کیا عقیدہ تے کیا سوچ ہونی چاہیے. اساں کلمہ پڑھیا مسلمان ہو گئے, کلمہ پڑھیا مسلمان ہو گئے. مسلمان ہون تو بعد کنے فرائض نے جڑے اسلام دی پہچان ہے؟ 4. پہلا تے کلمہ پڑھ لیا نا, مسلمان ہو گئے. ایک فرض نماز دا اسلام دی جڑی سنیا, اسلام دے کتنے ارکان بچ گئے پچھوں؟ کلمے والا تے ادا ہو گیا, کتنے پچھوں بچ گئے؟ 4. یہ 4 ارکان نے اسلام دے, ایک نماز والا, ایک زکات والا, ایک روزے والا, ایک حج والا. یہ چاروں ارکان تے عمل کرے بندہ, اے نبی پاک دی اطاعت ہے تے عمل نبی دے طریقے دے مطابق کرے, اے نبی دی اتباع ہے. بندہ نبی پاک دی اطاعت کرے تے نبی پاک دے طریقے دے مطابق یعنی آپ دی اتباع شامل نہ ہوئے, اے اطاعت والا فائدہ کچھ بھی نہیں ہوئے گا, کوئی فائدہ نہیں ہوئے گا. میں تواڈے سامنے حدیث پیش کرنا اور انشاءاللہ میں آج کتاباں لے کے آیا الحمدللہ. صحیح بخاری میرے کول ہے, صحیح بخاری وچوں روایات پڑھاں گا تانوں وکھاواں گا انشاءاللہ. صحیح مسلم میرے کول موجود ہے, صحیح مسلم وچوں احادیث تلاوت کراں گا تانوں وکھاواں گا انشاءاللہ. مسند احمد وچوں احادیث تلاوت کراں گا تواڈے سامنے پیش کراں گا, حوالہ وکھاواں گا انشاءاللہ. سنن نسائی تواڈے سامنے پڑھاں گا انشاءاللہ, اس دا حوالہ تواڈے سامنے پیش کراں گا. ابو داؤد تواڈے سامنے پڑھاں گا, اس دا حوالہ دکھاواں گا بھی سے انشاءاللہ پیش کراں گا. بات بیان کر دینا ساڈی ذمہ داری ہے, عمل کرنا تواڈی ذمہ داری ہے. ہن ذرا حدیث تے غور کرو, جڑی پہلی حدیث میں تواڈے سامنے پیش کرن لگا اے صحیح بخاری دے اندر موجود ہے. اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے عید دا خطبہ ارشاد فرمایا, لوگو عید الاضحیٰ دا خطبہ, قربانی والی عید دا خطبہ نبی علیہ السلام نے ارشاد فرمایا. اللہ دے پاک پیغمبر نے خطبہ ارشاد فرمایا, نماز پہلے ادا ہو چکی پھر خطبہ ارشاد فرمایا. خطبے تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا کروائی ہے. لوگو جو ہی اللہ دے پیغمبر نے دعا کروائی ہے, دعا دے مکمل ہون تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی اللہ دے پیغمبر دا دیوانہ تے پروانہ جنہ دا نام سیدنا حضرت ابو بردہ رضی اللہ تعالیٰ عنہ ہے,
نبی علیہ السلام کو حاضر ہوئے اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میں اپنے گھر دے اندر نماز تو پہلے قربانی والے گوشت دی تیاری دا حکم دے آیا سا اللہ دے پیغمبر نے فرمایا کی کہہ رہے ہیں یا رسول اللہ جدوں میں نماز عید والا ہون لگا میں اپنے گھر دے اندر جڑا قربانی دا جانور لے کے خرید کے کھڑایا ہوا سی اللہ دے پیغمبر انہوں چھری پھیر آیا او دے تے ہاتھ رکھ آیا اللہ دے نبی انہوں قربان کر آیا تے میں آ کے نماز عید ادا کی تیئے توڑی امامت دے اندر خطبہ سنے ہیں تے دعا کی تیئے اللہ دے نبی گھر چ گوشت تیار ہو چکا ہوئے گا یا رسول اللہ میرے دل دی تمنا تے چاہتے سی غریب ہو سے لوگ جنہاں کونوں قربانی دی توفیق نہیں جنہاں کونوں قربانی دے پیسے نہیں جنہاں کونوں گوشت لین دے پیسے نہیں جنہاں کونوں جانور خریدن دے پیسے نہیں کسے دی انتظار اتنا بیٹھے رہن کہ تو گوشت آئے گا تے اسی اپنے گھر بچیاں نو پکا کے کھواواں گے اللہ دے پیغمبر میرے دل دی تمنا تے چاہتے سی میں غریباں دے گھر گوشت پہنچاواں میں غریباں دے گھر کھانا پہنچاواں میں غریباں تے یتیماں تے مسکیناں دی مدد تے خدمت کراں اے اللہ دے محبوب پیغمبر میں اس وجہ تو جانور ذبح کر کے گھر دے اندر دے آیا تاکہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو نماز تو بعد اطلاع دیواں اللہ دے نبی دی خدمت بھی سب تو پہلے میں کراں تے یتیماں تے مسکیناں دی خدمت بھی سب تو پہلے میں کراں ہن ذرا سنو لوگو نبی پاک دے صحابی دی سوچ کتنی اعلیٰ ہے نبی پاک دے صحابی دی فکر کتنی اعلیٰ ہے نبی پاک دے صحابی دی نیت کتنی اچھی ہے اللہ دے محبوب پیغمبر دے صحابی دی سوچ کتنی پیاری ہے سوچ تے ارادہ تے نیتیں وے تاکہ غریباں دے گھر سب تو پہلے کھانا میں پہنچاواں تے اللہ دے نبی دی خدمت بھی سب تو پہلے میں کراں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او میرے یار ابو بردہ دل کا شات و لحمن خبردار خبردار اے تیری قربانی نہیں ہوئی اے تے عام ایک گوشت جڑی بکری تو ذبح کر کے آیا ہے اے تیری قربانی اللہ دے ہاں قبول نہیں اے تیری قربانی نہیں حضرات دی وقار ہن میں تواڈے کول سوال کرنا چاہنا اللہ دے نبی دی صحابی دی قربانی قبول کیوں نہیں سی آخر وجہ کیا سی جواب تو نہ دینا پہے گا کیا نبی پاک دے صحابی دے عقیدے چ کوئی کمی سی بولو بولو نبی پاک دے صحابی دے عقیدے چ کوئی کمی سی نبی پاک دے صحابی تو بھلا اعلیٰ تے سونا عقیدہ کیدا ہو سکدا ہے نبی پاک دا صحابی ہے عقیدہ بھی ٹھیک ہے اچھا دوسرا سوال ہے کیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس صحابی دے اخلاص دے نیت تے کوئی شک ہو سکتا ہے بولو ہو سکتا ہے نیت بھی ٹھیک ہے عقیدہ بھی ٹھیک ہے اچھا تیسرا سوال ہے بندا ہے جیڑا جانور ذبح کر کے آیا ہے اس جانور دے اندر کوئی عیب موجود ہے جدی وجہ کنو جانور اللہ دے ہاں کیتا ہویا قربانی آستے قبول نہیں لوگو اس جانور وچ بھی کوئی عیب نہیں نبی پاک دے صحابی دے عقیدے وچ بھی کوئی عیب نہیں تے نیت تے اخلاص وچ بھی کوئی عیب نہیں عقیدہ بھی ٹھیک ہے بھی نبی پاک دا صحابی نیت تے ارادہ تے اخلاص بھی موجود ہے تے تیسرے نمبر تے دے جانور وچ بھی کوئی عیب نہیں پھر کمی کیڑی چیز دیئے منی بھی نبی پاک دیئے اللہ دے نبی دا آکھن من کے جانور لے کے آئے اطاعت بھی نبی پاک دی کیتی ہے ایک کو جواب مل دے اطاعت تے کیتی ہے لیکن اتباع نہیں کیتی اتباع ایسی کہ اللہ دے نبی جو جانور خطبہ عید تو بعد قربان کر دینے ایک خطبہ عید تو پہلے جانور قربان کر کے آگے ہے جیڑا کم بعد اچ کرنا سی وہ پہلے کر کے آگے شرطاں بھی پوریاں نے عقیدہ بھی ٹھیک ہے تے نیت بھی ٹھیک ہے اللہ دے پیغمبر فرمان اے دا عمل قابل قبول نہیں تے اج دا کوئی اپنا امتی اپنی مرضی نال او عمل جڑا بعد وچ کرنا سی پہلے کرے مینوں دسو دا عمل کس طرح قبول ہوئے گا میں اپنی طرفوں گل کراں گرفتار کرو پکڑو مجرم بناؤ جمعے کھڑے ہو جاؤ قاری صاحب غلط گل ہے یا جڑی گل کر رہے ہو دا حوالہ دے جھوٹ نہ بول کہہ سکتے ہو جمعے کھڑے ہو سکتے ہو کوئی غصہ نہیں کوئی ناراضگی نہیں لیکن گل سچی ہے تے مننا تے ذمہ داری بندی ہے کہ نہیں مننی چاہیے کہ نہیں سنو نبی پاک دا صحابی عمل جڑا بعد وچ کرنا سی او کی کیتا
پہلے تکبیر وچ بھی کوئی کمی نہیں, تکبیر بھی ہے, چھری بھی پھیری ہے صحیح طریقے نال, جانور بھی ٹھیک ہے, عقیدہ بھی ٹھیک ہے, نیت بھی ٹھیک ہے, سب کچھ ٹھیک ہون دے باوجود طریقہ مصطفیٰ دا نہیں, اطاعت نبی پاک دی کیتی ہے, یعنی نبی پاک دا حکم من کے قربانی کر رہے ہیں نا, نبی پاک دی اطاعت کیتی ہے, لیکن اس اطاعت اتباع شامل نہیں, نبی پاک دے صحابی دا ایسا عمل قبول نہیں. تے اج دا کوئی امتی اپنی مرضی نال آکھے جی گل تے چنگی ہے نا, گل تے صحیح ہے نا, نیت تے صحیح ہے نا, میں آکھاں گا اے تیرا عمل اللہ دے ہاں قابل قبول نہیں, کیونکہ اے طریقہ سونے مصطفیٰ دا نہیں, اے حدیث میرے مصطفیٰ دی. گل کر دیا منو گے, چلو سنو گے تو صحیح نا منو تھوڑی مرضی. نبی پاک نے فرمایا اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول, جدوں تسی مؤذن دی اذان دی آواز سنو اونج آکھو جویں او آندا ہے. کی کرو اونج آکھو جویں او آندا ہے, یعنی جویں مؤذن جملے آندا ہے اللہ اکبر تسی بھی اللہ اکبر آکھو, او اشہد ان لا الہ الا اللہ آکھے تسی اشہد ان لا الہ الا اللہ آکھو, او اشہد ان محمد رسول اللہ آکھے تسی اشہد ان محمد رسول اللہ آکھو. لیکن جدوں حی علی الصلاۃ حی علی الفلاح دی واری آوے لا حول ولا قوت الا باللہ پڑھنا ہے, مینوں دسو جیڑا بندہ نبی پاک دی حدیث دی مخالفت کر کے حی علی الصلاۃ حی علی الفلاح دی جگہ تے لا حول ولا قوت الا باللہ نہ پڑھے, حی علی الصلاۃ حی علی الفلاح پڑھے, بس دسو اے دا عمل قبول ہوئے گا؟ بولو کیوں؟ نبی پاک دا طریقہ نہیں, آپ دی سنت نہیں. اچھا پھر لا حول ولا قوت الا باللہ کہہ دیا, پھر وہ آکھے اللہ اکبر تسی آکھو اللہ اکبر, پھر وہ آکھے لا الہ الا اللہ تسی آکھو لا الہ الا اللہ. محمد رسول اللہ پڑھایا نبی پاک نے؟ بولو اوے بولو. حضرت بلال نے پڑھیا؟ بولو. تے کوئی ہون آپ نال جوڑی پھرے لا الہ الا اللہ محمد رسول اللہ تے آکھے نیت میری ٹھیک ہے جی. اوے نبی پاک نے نہیں پڑھایا, تو کون انہیں پڑھن والا؟ اللہ دے نبی دے صحابہ نہیں پڑھیا, تو کون انہیں؟ تو اے دسنا چاہنا ہے میں او چنگا عمل کر رہے ہیں جس عمل دا مصطفیٰ نو پتہ نہیں چلیا تے نبی پاک دے صحابہ نو پتہ نہیں چلیا. تو اے دسن چاہنا ہے آج میں او نیکی کر رہے ہیں جڑی نبی پاک نے اپنے صحابہ نو دسی نہیں, نبی پاک دے صحابہ کیتی نہیں, او نیکی آج میں کر رہے ہیں. جے محمد رسول اللہ پڑھنا ہوندا تے نبی پاک پڑھا دے کہ نہیں؟ بولو. نبی پاک نے نہیں پڑھایا تے اساں بھی پڑھنا؟ بولو. پھر آکھن گے کلمے دے منکر نے جی. پھر نبی علیہ السلام دی حدیث مکمل نہیں ہوئی علی, آپ نے فرمایا اے جواب دین تو بعد ثم صلو علیہ, پھر مجھ پر درود پڑھو. اچھا یہ جڑا پھر رہے اے بعد واسطے ہوندا ہے یا پہلے واسطے؟ ہاں اے پھر بعد واسطے ہوندا ہے یا پہلے واسطے؟ آپ نے فرمایا ثم صلو علیہ, پھر مجھ پر درود پڑھو, پھر مجھ پر درود پڑھو. اللہم صلی علی محمد وعلی آل محمد. اے درود پڑھنا ہے کدے تے؟ نبی پاک تے کدوں؟ اذان تو بعد. تے ملا آکھے نا درود بھی میں آپ بنانا ہے تے پڑھنا بھی میں پہلے ہے, من دسو دا عمل نبی پاک دے ہاں قبول ہوئے گا؟ بولو. اللہ دے ہاں قبول ہوئے گا بھاویں چنگا عمل ہے. جے اے چنگا عمل ہوندا نبی پاک اپنے صحابہ نو دس کے جاندے, نبی پاک دے صحابہ پڑھ دے. اور میری گل سنو میرے بزرگوں تے نوجوان دوستو, میں کسے تے ہیٹ نہیں کرنا چاہتا, صرف درد دل فکر پیش کرنا چاہتا. اے ساری زمین دے لوگ رل بھی جاننا تے نبی پاک تو اپنی جان بھی قربان کر دینا, پھر بھی نبی پاک دے صحابہ جیسی محبت دا حق ادا ہو سکدا؟ نبی پاک دے جڑی نبی پاک دے صحابہ نے نبی پاک نال محبت کیتی ہے اس محبت دا مقابلہ ہو سکدا؟ بولو ہو سکدا ہے؟ جیڑی محبت صدیق نے کیتی ہے ساری دنیا رل کے صدیق دی محبت دا مقابلہ کر سکتی؟ عمر نے کیتی ہے عمر دی محبت دا مقابلہ ہو سکدا؟ حضرت عثمان نے کیتی ہے عثمان دی محبت دا مقابلہ ہو سکدا؟ حضرت علی نے جیسی محبت کیتی ہے ویسی محبت آج دے دور وچ کوئی کر سکدا؟ نہیں کر سکدا. جیسی محبت نبی دے صحابہ نے کیتی ہے, جے اے محبت ہوندا نبی پاک دی سنت نو چھوڑ کے اپنی مرضی نال طریقے گھڑنے تے پھر نبی پاک دے صحابہ کیتے. جے اے محبت نہیں سی تے نبی پاک دے صحابہ نے کیتی. سنو پھر عمل او ہوئی قابل قبول ہوئے گا جڑا اطاعت بھی مصطفیٰ دی ہوئے گی تے اتباع بھی مصطفیٰ دی ہوئے گی, آکھن بھی مصطفیٰ دا ہوئے گا تے طریقہ بھی مصطفیٰ دا ہوئے گا, حکم بھی مصطفیٰ دا ہوئے گا تے طریقہ بھی مصطفیٰ دا ہوئے گا, راج اللہ دا ہوئے گا تے رواج سونے مصطفیٰ دا ہوئے گا. اپنے رسم تے رواج اللہ عمل قبول نہیں ہوندا, اپنے رسم تے رواج والیاں نیکیاں قبول نہیں ہوندیاں. نیکی وہ ہوئی قبول ہوئے گی جڑی نیکی کون دسے گا؟
اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. پھر میں توڑے سامنے مثال پیش کر چکا اور پہلے بھی کئی باری میں مسئلہ بیان کیتا. آج پھر کر دینا لوگو. موت والے فوت کی تو بعد جے موت والے گھر دے اندر میت والے گھر دے اندر فوت کی والے گھر دے اندر دوسرے تیسرے چوتھے پنجویں ستویں اٹھویں یا کسی اور دن دے اندر فوت کی تو منصوب خیراتاں کرنا دیگاں پکانا تے اتھے ختم پڑھنا تے پڑھوانا یا اتھے قرآن خانیاں کرانا میرے نبی دا طریقہ ہوندا. اللہ دے نبی دے صحابہ اس طریقے تے عمل کر دے. جے اے طریقہ مصطفیٰ دا نہیں تے عمل کدی بھی نیکی نہیں بن سکدا کیونکہ اللہ دے محبوب پیغمبر دی سنت دے بارے اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. لوگو طریقہ وہ ہوئے گا جڑا مصطفیٰ دسنگے نیکی وہ ہوئے گی جدے تے مہر اللہ دے نبی دی ہوئے گی. اپنی مردی دے نال کوئی عمل قابل قبول نہیں ہوئے گا. ایک اور بات سنو لوگو نبی پاک دے صحابہ تے اللہ پاک نے کیسیاں خوبصورت انعامات دیاں بارشاں نازل کی دیاں نے لیکن نبی پاک دے صحابہ بھی عمل کرن طریقہ مصطفیٰ دا نہ ہوئے وہ عمل قابل قبول نہیں ہوندہ. دوسری حدیث میں توڑے سامنے پیش کرن لگا حوالہ صحیح بخاری دا توڑے سامنے پیش کرن لگا حوالہ ہون بھی دیکھ سکتے ہو جمعہ تو بعد بھی دیکھ سکتے ہو لوگ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی ہے تے اللہ دے پیغمبر دے یار نے نبی پاک دے نال حج دا ارادہ کیتا ہویا ہے. اللہ دے نبی نے حج دا ارادہ کیتا. نبی پاک دے صحابہ نو بھی شوق سی اسی بھی حج کر کے آئیے. نبی پاک نال حج کرنا کتنی بڑی سعادت دی بات ہے. حج اکبر ہے لوگوں. اللہ دے نبی دے صحابہ حج واسطے تیار ہو گئے تے نبی پاک بھی حج واسطے تیاری کی تھی تے نبی پاک دا ایک صحابی ہے ناظرہ انہیں نظر من لئیے کہنے لگا نیکی دے کام دے اندر جتنی تکلیف آوے اللہ اتنا اجر دیں دے. اللہ دے رستے دے اندر جتنا بندے نو تکلیف آوے اللہ اتنا اجر دیں دے. انہیں نظر من لئی. نظر کیا ہے کہنے لگا اللہ یستذلہ اے جا رہے ہیں لیکن کسی بھی سائے دار جگہ تے نہیں بوے گا چھان تے نہیں بوے گا دھوپ تے روے گا مستقل سفر کرے گا تے مستقل دھوپ تے روے گا. اللہ یا کولا جدوں جانا ہے رستے دے اندر کچھ بھی کھانا کوئی نہیں جتنے دن دا سفر ہے بھوکے چرانا ہے کچھ بھی کھانا نہیں تے دوسری نظر منی ہے ولا یشربا رستے دے اندر جان لگے پیاس لگے گی میں پانی بھی کوئی نہیں پینا دودھ بھی نہیں پینا تے کوئی شے بھی نہیں پینی تے تیسری نظر ہے اللہ اللہ یستذلہ رستے چ جاندے ہوئے کسی بھی جگہ دے اوتے چھان تے نہیں بہنا تے چوتھی نظر ہے ولا یرکبا میں رستے دے اندر جاندے ہوئے سارا رستہ پیدل سفر کراں گا سواری تے سوار کوئی نہیں ہونا. کڈی اچھی سوچ ہے. میں جی حج تے جا رہے ہیں حج اعلی عمل ہے. حج دی وجہ تو اللہ زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے. حج ایسا عمل ہے جدی وجہ تو اللہ بندے نال راضی ہو جاندے. حج ایسا عمل ہے جدی وجہ تو اللہ بندے دے رزق روزی وچ برکت عطا فرما دیندا ہے. اور مسلمان تے حج فرض بھی ہے لہذا فرض ادا کرن جا رہے ہوں تے نال نیکی دے ارادے نال جا رہے ہوں تے عام حج نہیں حج بھی سونے مصطفیٰ دی قیادت دے اندر ہے. اللہ دے نبی دے نال حج کر رہے ہیں تے چار قسموں نے چکیاں چار نظروں نے منیاں. پہلی نظر اے کہ رستے چ کچھ کھانا پینا کوئی نہیں. دوسری نظر اے پینا بھی کچھ نہیں تے تیسری نظر اے چھان تے بھی کوئی نہیں بہنا تے چوتھی قسم تے نظروں نے اے منی کہ میں کسی بھی سواری تے سوار نہیں ہونا پیدل سارا سفر کراں گا تاکہ جتنی تکلیف آئے گی اتنا اللہ اجر زیادہ دے گا جتنی مشکل آئے گی اللہ دے راستے دے اندر اتنا اللہ زیادہ راضی ہوئے گا. نبی پاک دا صحابی سفر کر رہے ہیں سفر کر دیاں ایک جگہ تے اللہ دے نبی نے ویکھیا لوگ واہ سارے جمع ہو گئے نے لوگاں دے قریب اتنا جم گھٹا لگ گیا ہے. اللہ دے نبی نے اپنے صحابی نو بھیجیا جاوے کیا اے لوگ جمع کیوں ہوئے نے. اللہ دے نبی دا دیوانہ ویکھن واسطے گیا نبی علیہ السلام نو آ کے جواب دیتا اللہ دے پیغمبر اوتھے تواڈا ایک صحابی بے ہوش ہو کے زمین تے ڈگا پیا ہے تے او دی بے ہوشی دی وجہ تو لوگ او دے ارد گرد جمع ہو گئے. آپ نے فرمایا کی وجہ ہے آکھن لگا اللہ دے نبی اونے چار قسماں چکیاں نے کہ کھانا بھی کچھ نہیں پینا بھی کچھ نہیں تے چھان تے سائے دار والی جگہ تے بھی نہیں بہنا تے اگلی گل اے سواری تے سوار بھی کو نہیں ہونا.
ਉਹ ਭੁੱਖ ਤੇ ਪਿਆਸ ਤੇ ਮੁਸਲਸਲ ਪੈਦਲ ਤੇ ਧੁੱਪ ਵਿੱਚ ਚੱਲਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗਾ। ਅੱਛਾ ਇਰਾਦਾ ਕੀ ਹੈ ਕਿਉਂ ਇੰਜ ਕੀਤੀ ਵੇ? ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕੀਤੀ ਵੇ ਤਾਂ ਕਿ ਅੱਲਾਹ ਬਹੁਤਾ ਖੁਸ਼ ਹੋਵੇ, ਅੱਲਾਹ नेकी वड्डी देवे, अल्लाह अजर वड्डा देवे। आपने फरमाया मेरे यार जाके इन्हू दस एदे इस अमल तो अल्लाह भी बरी है ते अल्लाह दा रसूल भी बरी है। एदे इस नेकी ते इस अमल नाल अल्लाह ते ओदे रसूल दा कोई ताल्लुक नहीं, कोई ताल्लुक नहीं साडा एदे इस अमल नाल। ए बेहोश होके जमीन ते डिग्गा पे अल्लाह नू राजी करने दी खातिर रब दा एदे इस अमल नाल कोई ताल्लुक नहीं। मैं तुहाडे कोल पूछना चाहना बुजुर्गों ते नौजवानों, मैंने अपने दिल ते हाथ रख के जवाब दियो, नबी पाक दे सहाबी दा अकीदा ठीक नहीं सी, इस वजह तो नबी पाक नाराज हो रहे सन। बोलो अकीदे च कोई कमी है? नहीं, अकीदा बिल्कुल ठीक है क्योंकि नबी पाक दा सहाबी है, तौहीदी है, मुहम्मदी है, अकीदे च कोई कमी और कोई कमजोरी नहीं। अच्छा नियत च कोई शक सी? बोलो नियत च कोई हेर फेर सी? और नहीं, इखलास भी है, नियत भी आला है। अच्छा नेकी दा इरादा को नहीं सी? और नेकी दा इरादा है रब नू राजी करने दा इरादा है। अच्छा फिर की कीता है? किसे दा हक मारी फिरदा? नहीं, की कीता होया? अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम नू जवाब दिता गया, या रसूल अल्लाह नेकी दे इरादे नाल, चंगाई दे इरादे नाल बंदा अमल कर रहा है ताकि अल्लाह राजी हो जाए। नबी पाक ने फरमाया मेरे साहबा नू दस दियो अल्लाह पाक दा इहदे इस अमल दे नाल किसी किस्म दा कोई ताल्लुक नहीं, अल्लाह पाक नू इहदे इस अमल दी किसी किस्म दी कोई जरूरत नहीं। मैं तुहाडे अगे गुजारिश करांगा बुजुर्गो, आंदे ने जी बुजुर्गां ने 12 साल बोरी नाल लटक के धागे नाल लटक के अल्लाह दी इबादत की थी। आंदे ने सुभान अल्लाह, सुभान अल्लाह। धागियां नाल लटके हुए बुजुर्ग, धागियां नाल लटके हुए बुजुर्ग सन। आंदे ने वलियां दे गुस्ताख, ओए जालिमो तुसी वलियां नू पुट्ठा टंगी रखो, धागियां नाल लटकाई रखो, बोरी च 12 साल बंद कीती रखो, ना खाण दियो ना पीण दियो ना कदा हाजत करन दियो। तुसी वलियां दा अदब कर दियो ते असी बोरी चो कट दईए ते तुसी आंदे हो बेअदब ने। असां तुहानू समझाने आ वलियां नू पुट्ठा नहीं टंगीदा, असां तुहानू समझाने आ वलियां नू अग ते नहीं खिलारीदा। असी तुहानू समझाने आ वली ओ नहीं हुंदे जेड़े बेलिबास, जिन्हां नू कोई इज्जत दा फिक्र नहीं, जिन्हां नू कोई लिबास दा फिक्र, ओ वली नहीं हुंदे। वली ते ओ हुंदे ने जिन्हां नू वेख के अल्लाह याद आवे। वली ते ओ हुंदे ने जिन्हां दियां रातां मुसल्ले ते गुजरन। वली ते ओ हुंदे ने जेड़े लोगां नू सजदे दी तरगीब देण। वली ते ओ हुंदे ने जेड़े झूठ तो बचण। वली ते ओ हुंदे ने जेड़े बेपर्दगी तो बचण। वली ते ओ हुंदे ने जेड़े दुनिया च इज्जतदार अल्लाह दी मखलूक है। वली ते ओ हुंदे ने जेड़े अल्लाह दे करीब करदे ने। वली ते ओ हुंदे ने जिन्हां ते अल्लाह राजी हुंदा है। वली ते ओ हुंदे ने जेड़े नबी पाक दी सुन्नत दे पैरोकार ते ताबेदार हुंदे ने। भला पुट्ठे टंगीण वाले ए वली हुंदे ने, बेलिबास ए वली हुंदे ने, बेआबरू ए वली हुंदे ने, लोगां दियां इज्जतां ते हमले करन वाले वली हुंदे ने? नहीं, लोगां दा माल लुटण वाले वली हुंदे ने? नहीं। गालां कढना बुजुर्गां दी सिफत है जी, गालां वाली सरकार है, वाह सुभान अल्लाह। भई ये वली ने, ए तौहीन है औलिया दी। मैं जड़ी गुजारिश कर रहा सा, नबी पाक दे सहाबी दे अमल च कोई शक? बोलो अकीदे च कोई शक? नियत ते इरादे च कोई शक? इखलास च कोई शक? नबी पाक दा सहाबी है, अमल च भी कोई शक नहीं, अकीदे च भी कोई शक नहीं, इखलास च भी कोई शक नहीं। अकीदा भी ठीक, इखलास भी ठीक, नियत भी ठीक, इरादा भी ठीक, हदीस भी सही बुखारी दी हदीस भी ठीक। फिर मनना पड़ेगा अमल उतनी देर तक कबूल नहीं हो सकता जितनी देर तक वो तरीक़े मुस्तफ़ा दे मुताबिक ना होवे, जितनी देर तक वो सुन्नत मुस्तफ़ा दे मुताबिक ना होवे, जितनी देर तक वो नबी पाक दी इत्तिबा दे मुताबिक ना हो। मैं तुहानू आखां वाबियां को अमल करो, तुसी मेरा गिरबान फड़ो। मैं इन्नी को गल करना ना यार, इस तो इलावा तो कोई गल नहीं ना कि भाई नबी दे तरीके दे मुताबिक अमल करो, यही कहना ना। बोलो इस तो इलावा कोई गल तुहानू सुनाई होवे? वा अलामा एहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह इंज नमाज पढ़दे सन, तुसी उंज नमाज पढ़ो, कदी आख्या होवे? नहीं, उंज नमाज पढ़ो जिवें नबी पाक ने नमाज पढ़ी है। दो अमल तुहाडे सामने, एक कुर्बानी वाला अमल, अल्लाह दे रस्ते च खर्च करना बहुत बड़ा अमल है।
لیکن خرچ کرنا ہے تے نبی پاک دے طریقے دے مطابق کرنا ہے تاں عمل قبول ہوئے گا۔ اور دوسرے نمبر تے اے جڑا حج والا عمل ہے عظیم عمل ہے، لیکن اے عمل بھی تاں قبول ہوئے گا جدوں نبی پاک دی سنت تے آپ دے طریقے دے مطابق ہوئے گا۔ پھر میں تانوں محبت تے پیار دی بولیے چے بات سنا دیاں، اور جنہیں جنہیں آقا دیاں اپنائیاں سنتاں جنتاں چے آقا دے او نال ہوئے گا۔ جنہیں جنہیں آقا دیاں اپنائیاں سنتاں جنتاں چے آقا دے او نال ہوئے گا۔ ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، اچائیوں دا رتبہ کمال ہوئے گا۔ جنہیں جنہیں آقا دیاں اپنائیاں سنتاں جنتاں چے آقا دے او نال ہوئے گا۔ آقا جدوں سواری تے سوار ہون گے، سجے کھبے مدنی دے یار ہون گے۔ آقا جدوں سواری تے سوار ہون گے، سجے کھبے مدنی دے یار ہون گے۔ ہاتھ وچ سواری دی مہار پھڑ کے اگے اگے چل دا بلال ہوئے گا۔ آقا دیاں جناں اپنائیاں سنتاں جنتاں چے آقا دے او نال ہوئے گا، جنتاں چے آقا دے او نال ہوئے گا۔ اوہ سنت رسول نال پیار کر لے، سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، اوہ پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ کوثراں دا جام، کوثراں دا جام ملے تینوں پین نوں، کوثراں دے جام تینوں ملن پین نوں، پلان والا آمنہ دا لال ہوئے گا، پلان والا۔ لیکن نبی پاک جامع کوثر انہوں پلان گے جڑا نبی پاک دی سنت تے عمل کر۔ آپ نے نہیں فرمایا میں حوض کوثر تے موجود ہوں گا، پیاسے لوگ آن گے، حسڑے ہوئے لوگ آن گے، انج ڈگ دے مردے ہوئے، انج پریشانی دی حالت دے اندر۔ نبی پاک نے فرمایا میں تڑپ اٹھاں گا، میری امت دے لوگ پیاسے نے، میں انہاں نو جامع کوثر پلاواں، انہاں دیاں پیاساں بجھ جان۔ آپ نے فرمایا جو ہی میں انہاں نو پلان دا ارادہ کراں گا، انہاں تے میرے درمیان ایک دیوار کھڑی کر دیتی جائے گی۔ میں پوچھاں گا اللہ داڑیاں سارے صاف تو پتہ لگ گئے اے میرے امتی سن، اللہ سونے دیوار کیوں کھڑی کر دیتی ہے؟ میں تے انہاں نو وعدے کر کے آیا جامع کوثر دے پلان دے، اللہ سونے میں تے انہاں دے واسطے اتنیاں محنتاں کیتیاں، اللہ آج میں جامع کوثر پلان دا ارادہ کیتا ہے، اگے دیوار کر دیتی گئی ہے۔ جواب دیتا جائے گا میرے نبی انہاں تہاڈے بعد تہاڈے طریقے تبدیل کر دیتے سن، انہاں تہاڈے بعد تہاڈیاں سنتاں نو تبدیل کر دیتا، انہاں تہاڈے بعد تہاڈے دین نو تبدیل کر دیتا، انہاں تہاڈے بعد تہاڈے طریقے نو چھوڑ دیتا، تہاڈی اتباع نو چھوڑ دیتا، اس وجہ تو دیوار کھڑی کر دیتی گئی ہے۔ آپ نے فرمایا اس وقت میں کہاں گا سحقن سحقن لمن غیر بادی، انہاں بدبختاں نو میرے تو دور کر دیو، کیونکہ میں جنہاں پتھر کھا کے تکلیفاں اٹھا کے جڑے طریقے انہاں دے واسطے چھوڑ کے آیا سا، انہاں طریقے نو اپنایا ہی نہیں، انہاں میرے طریقے نو تبدیل کر دیتا، انہاں میرے دین دا حلیہ بگاڑ دیتا، انہاں میرے دین نو تبدیل کر دیتا، انہاں نو دفع کر دیو، انہاں نو دور کر دیو، میرے قریب انہاں نو آن نہیں دینا۔ اس لیے میں گزارش کر رہا ہوں نبی دی سنت پہ عمل کرو، کی ملے گا؟ کوثراں دا جام تینوں ملن پین نو، کوثراں دے جام تینوں ملن پین نو، پلان والا آمنہ دا لال ہوئے گا۔ جنہیں جنہیں آقا دیاں اپنائیاں سنتاں جنتاں چے آقا دے او نال ہوئے گا، جنتاں چے آقا دے او نال ہوئے گا۔ تیسرے عمل تے غور کرو لوگو، عمل روزہ بہت بڑا عمل ہے، روزہ کتنی بڑی نیکی دا نام ہے، روزہ کتنے بڑے عمل دا نام ہے۔ حدیث تے ذرا غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا جڑا بندہ اللہ پاک نو راضی کرن دی خاطر، اللہ دی رضا دی خاطر ایک نفلی روزہ رکھے، ایک نفلی روزہ رکھے، اللہ پاک اس بندے نو 70
70 سال جہنم تو دور کر دیندے لوگو ایک نفلی روزے دی برکت دے نال اللہ پاک اس بندے نو 70 سال جہنم تو آزادیاں عطا فرما دیندے روزہ کتنا بڑا عظیم عمل ہے ایک اور حدیث سے ذرا غور کرو صحیح بخاری دی حدیث ہے نبی علیہ السلام نے فرمایا اللہ فرماندا ہے الصوم لی وانا اجزی بہ الصوم لی وانا اجزی بہ لوگو روزہ میرے واسطے ہے اے دی جزا بھی میں آپ دیاں گا فرشتے دا بدلہ لکھ ہی نہیں سکدے فرشتے دا اجر لکھ ہی نہیں سکدے اے نیکی روزہ والی نیکی ایسی نیکی ہے اے دی جزا صرف میں آپ دیاں گا نماز دا بدلہ فرشتے دین گے لکھ بھی سکدے نے حج دا بدلہ فرشتے دین گے لکھ بھی سکدے نے لیکن روزہ ایسا عمل ہے اے دا بدلہ فرشتے لکھ بھی نہیں سکدے تے کوئی دے بھی نہیں سکدا الصوم لی وانا اجزی بہ روزہ میرے واسطے دی جزا بھی میں آپ دیاں گا اے دا اجر بھی میں آپ دیاں گا اتنا عظیم عمل روزے والا نبی پاک دا ایک صحابی ہے اللہ دے پیغمبر نو دسیا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے جڑا توڑا فلانا صحابی ہے اے صحابی انہا روزے نال محبت کر دے اتنی روزے نال پیار کر دے انہا اچھا روزے دار ہے اللہ دے محبوب پیغمبر انہیں کدی روزہ چھڑے آئی کوئی نہیں ہمیشہ روزے رکھ دے روزانہ روزے رکھ دے فرضی روزیاں دی بات میں نہیں کر رہا نفلی روزیاں دی بات ہو رہی ہے لوگوں اللہ دے نبی ویکھو توڑا صحابی کتنا روزے نال محبت کر دے اے مستقل روزے رکھ دے نبی پاک نے فرمایا لا ساما من سام العبد لوگوں ہمیشہ روزے رکھن والے بندے نو روزے دا کسے قسم دا کوئی اجر نہیں ملے گا ہمیشہ روزہ رکھن والے بندے نو روزے دی کوئی ثواب نہیں ملے گا ہمیشہ روزہ رکھن والے بندے نو روزے دا کسے قسم دا کوئی بدلہ نہیں ملے گا ہمیشہ روزہ رکھن والا بندہ جہنم تو دور نہیں ہو سکتا ہمیشہ روزہ رکھن والا بندہ اللہ پاک نو راضی نہیں کر سکتا اللہ انہوں نیکی نہیں دے گا اللہ انہوں اجر نہیں دے گا میں نہیں کہہ رہا نبیان دے امام فرما گئے لا ساما من سام العبد جڑا ہمیشہ روزے رکھے گا انہوں روزے دا کوئی اجر تے کوئی ثواب نہیں ملے گا ہن تسی آپ سوچو ادھروں ایک روزہ رکھو تے 70 سال جہنم تو دوری اللہ دی خاطر روزہ رکھو اللہ پاک روزے دی برکت دے نال آپ اجر تے آپ نیکی عطا فرماوے روزے رمضان دے رکھو اللہ زندگی دے سارے گناہ معاف کر دے وے تے ایک مہینے دے روزے رکھن نال پوری زندگی دے گناہ معاف ہو رہے نے تے جیڑا پوری زندگی روزے رکھے انہوں کنہ اجر ملنا چاہی دے انہوں کنیاں نیکیاں ملنیاں چاہی دیاں نے تے ہووے بھی عام بندہ نہیں ہووے بھی نبی پاک دا صحابی جیدہ عقیدہ بھی اللہ جیدی نیت بھی اللہ جیدی سوچ بھی اللہ لیکن اللہ دے پیغمبر فرمان انہوں دے روزے دا کوئی فائدہ نہیں ملے گا تسی آپ دسو فرق کیڑی چیز ہے نبی پاک دے طریقے دا آپ دی سنت دا فرق ہے آپ دی اتباع دا فرق ہے نبی پاک دی اتباع نہیں مستقل روزے رکھنا نبی پاک دا طریقہ نہیں مستقل روزے رکھنا اس وجہ تو اس روزے دا کوئی فائدہ نہیں ملے گا ایک اور حدیث سنو تو دل خوش ہوئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول لمبی حدیث ہے لیکن میں اشارتاً بیان کر دینا آپ دے صحابی حضرت عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ عام صحابی نہیں جلیل القدر صحابی ہے عام صحابی نہیں شان تے عظمت والا صحابی ہے لوگوں نبی پاک دے کول اپنے بیٹے دی شکایت لے کے آیا بیٹا بھی کوئی عام نہیں نبی پاک دا جلیل القدر صحابی ہے جدا نام حضرت عبداللہ بن عمرو بن عاص ہے جڑا نبی پاک دے سامنے بیٹھ کے اللہ دے نبی دیاں حدیثاں لکھدا ہوندا سی سب تو زیادہ نبی پاک دیاں حدیثاں لکھن والا نبی پاک دا صحابی حضرت عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ شکایت لے کے آئے بیٹے دی حضرت عمرو بن عاص اللہ دے نبی میں اپنے بیٹے دی شادی کی تھی ہیں شادی تو چند دن بعد میں اپنی بہو کو سوال کیتا میرا بیٹا کیسا ہے کہنے لگی نعم الرجل توڑا بیٹا بہت اچھا انسان ہے رات سوندا نہیں تے دنے کچھ کھاندا نہیں اے دی اچھا ہی ہے لیکن ایک مسئلہ ہے جدوں دا میرے نال نکاح ہے جدوں دی میں اس گھر رہ چاہیاں آج تک میرے بستر دے قریب نہیں آیا بس اتنی کوئی شکایت ہے باقی اچھا اتنا ہے کہ ساری رات مسلح تے گزر جاندی ہیں دن روزے نال گزر جاندہ ہے نبی پاک دے کول حضرت عمرو بن عاص ہے اللہ دے نبی میرے بیٹے نو بلاؤ تے انہوں پوچھو وجہ کی ہے ہن ذرا سنیا جے اللہ دے نبی نے جدوں عبداللہ نو بلایا آپ نے فرمایا عبداللہ آخر وجہ کیا ہے اپنی بیوی نو ٹائم کیوں نہیں دیندا آکھن لگا اللہ دے پیغمبر
پیغمبر دن روزے گزر جاندے رات عبادت گزر جاندی ہے میرے کول ٹائم ہوندا ہی کوئی نہیں اپنی بیوی واسطے اس وجہ تو میں ٹائم نہیں دے سکدا اللہ دے پیغمبر نے فرمایا انج کیوں کرنا ہے سنو نبی پاک دے صحابی دا جواب انج کیوں کرنا ہے آکھن لگا ما اردت الا بذالک الا الخیر اللہ دے نبی میرا ارادہ کوئی غلط نہیں بلکہ میرا نیکی دا ارادہ ہے اللہ نو راضی کرن دا ارادہ ہے چنگائیاں دا ارادہ ہے اللہ نے جوانی دیتی ہے جوانی اچ عبادت کر کے اپنے اللہ نو راضی کر لواں اے او صحابی ہے جڑا ایک رات دے اندر مکمل قرآن دی تلاوت کردا ہوندا سی نماز دی حالت تے قیام دی حالت دے اندر اے او نبی پاک دا جلیل القدر صحابی ہے لوگو جڑا مستقل روزے رکھدا ہوندا سی آپ نے فرمایا میرے یار عبداللہ اینا روزیاں دا تینوں کسے قسم دا کوئی فائدہ نہیں ہوئے گا کوئی فائدہ نہیں ہوتا نہیں کیوں اللہ دے نبی وجہ آپ نے فرمایا میں سوندا بھی ہوں میں جاگدا بھی ہوں میں شادی بھی کیتی ہے اے عبداللہ میں نیکیاں دے کام بھی کرنا ہوا میں رب دی عبادت بھی کرنا ہوا اپنے گھر والے منٹ آپ نے فرمایا عبداللہ تیری آنکھاں دا تیرے اوتے حق ہے تیرے جسم دا تیرے اوتے حق ہے تیری بیوی دا تیرے اوتے حق ہے اسلام اے نہیں کہ بیوی نو بھلا دے میں بچیاں نو بھلا دے میں اللہ اللہ تے توبہ توبہ کیتی رکھیں عبداللہ میرا طریقہ نہیں ساری زندگی بھی روزے رکھیں ساری زندگی بھی نماز پڑھیں کوئی فائدہ نہیں ہوئے گا میں دسو ہووے نبی پاک دا صحابی عقیدہ بھی ٹھیک عمل بھی ٹھیک بولو طریقہ مستفاد ہے لیکن اللہ دے نبی مستقل ساری رات جاگ ایتھے بزرگاں دی کرامت بیان کیتی جاندی ہے حضرت نے رات عشاء لے وضو نال 40 سال پورے فجر دی نماز ادا کیتی لوگ آندے نے سبحان اللہ اس حضرت نو دسو تیری عبادت رب دے ہاں قبول نہیں قبولیت دا ذمہ دار تے ٹھیکیدار میں نہیں لوگوں سنو میرے نبی نے فرمایا عبداللہ تیری ایسی عبادت دا کوئی فائدہ نہیں کیوں آپ نے فرمایا لا ساما سام العبد جڑا مستقل روزے رکھے گا او دے روزے دا کوئی فائدہ نہیں جڑا مستقل راتاں نو جاگے دا او دے جاگن دا کوئی فائدہ نہیں سونا بھی ہے تے جاگنا بھی ہے حالانکہ کر بھی عبادت رہے ہیں نیکی خود کہہ رہے ہیں ما اردت بذالک الا الخیر اللہ دے نبی نیکی تو علاوہ ارادہ ہی کوئی نہیں نیکی دے ارادے دی وجہ تو عمل کر رہے ہیں آپ نے فرمایا میرے یار عبداللہ مہینے چ 3 روزے رکھ لیا کر کنے 3 13ویں 14ویں 15ویں دا ایام 20 دے روزے رکھ لیا کر اللہ پاک پورے سال دے روزیاں دا ثواب دے گا کنے پورے ادھر مستقل روزے رکھے تے ثواب کوئی نہیں ادھر مہینے چ صرف 3 روزے رکھے تے پورے سال دے روزیاں دا ثواب مینوں دسو فرق کیڑی چیز دے عقیدہ بھی ٹھیک نیت بھی ٹھیک اخلاص بھی موجود ہے عمل بھی نبی پاک دے صحابی دے ایک سائیڈ تے مہینے چ 3 روزے ہون تے پورے سال دے روزیاں دا ثواب ایک سائیڈ تے پورے سال دے روزے ہون تے ایک بھی ثواب نہیں ملدا فرق سمجھ آندا ہے اللہ نبی دے طریقے تے دنیا نو چلانا چاہندا ہے اللہ نبی دے قدماں تے دنیا نو چلانا چاہندا ہے اللہ اپنے رسول دے پیچھے پیچھے دنیا نو چلانا چاہندا ہے اس لئی میں آکھاں گا اوے جیندا کلمہ پڑھیندا ہے اوندا آکھن منیندا ہے جیندا کلمہ پڑھیندا ہے اوندا پیچھو پیچھو ٹریندا ہے جیندا آکھن منیندا ہے اوندا نقشے قدم تے ٹریندا ہے جیندا آکھن منیندا ہے اوندی اتباع کریندی جیندا کلمہ پڑھیندا ہے اوندا آکھن منیندا ہے جیندا کلمہ پڑھیندا ہے اوندا پیچھو پیچھو ٹریندا ہے اللہ دے محبوب پیغمبر دی اتباع ہوئے گی تے فائدہ ہوئے گا ورنہ کوئی فائدہ نہیں میرے بزرگو تسی نوجوان بھائیو تسی دور دور تو تسی سفر کر کے آندے ہو آج موت آ جائے یا کل موت آ جائے اللہ پاک دی عدالت لگنی ہے کل قیامت والے دن میں رب تعالیٰ دی عدالت پیش ہونا ہے تساں بھی پیش ہونا ہے کل قیامت والے دن کسی جگہ تینج شکایت نہیں کرنی تساں کہ دوروں سفر کر کے جاندے ساں اپنی دکاناں جلدی بند کر کے جاندے ساں اپنے کام کار چھوڑ کے جاندے ساں اللہ سانو حق کیوں نہیں سی سناندا میں حدیثاں پیش کر رہے ہیں حوالے پیش کر رہے ہیں اپنی گل نہیں کر رہا سونے نبی دی گل کر رہے ہیں کسے مسلک دی بات نہیں کر رہا اللہ دے سونے نبی دی بات کر رہے ہیں لوگوں سنو اتنی دیر تک عمل دا کوئی فائدہ نہیں بھاویں عقیدہ ٹھیک ہوئے بھاویں نیت ٹھیک ہوئے جب تک طریقہ مصطفیٰ دا نہیں عمل قابل قبول کرنا ہے تے سونے مصطفیٰ دے طریقے تے عمل کریا کر ایک اور حدیث سنو پھر بات نو اختتام وال لے کے آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم اے بھی صحیح بخاری دی حدیث ہے
حوالے دا میں ذمہ دار ہاں صحیح بخاری میرے کو موجود ہے تو انہوں بخواں گا انشاءاللہ نماز تو بات تسی دیکھ سکتے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد دے اندر تشریف فرما نبی پاک دا صحابی آیا انہیں آ کے نماز ادا کی تھی ہن ذرا غور کرنا نماز ادا کر کے نبی پاک دے صحابی دا نام محدثین نے لکھیا خلاد بن رافع رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا صحابی ہے نماز ادا کی تھی نماز ادا کرن تو بعد نبی پاک نو سلام پیش کیتا آپ نے سلام دا جواب دیتا اور نبی پاک نے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی او میرے یار جا نماز پڑھ کے آ تو تے نماز پڑھی کوئی نہیں حالانکہ نبی پاک دی آنکھاں دے سامنے نے نماز ادا کی تھی ہے اللہ دے پیغمبر نے دوسری مرتبہ بھی یہ بات ارشاد فرمائی تیسری مرتبہ آیا اللہ دے نبی نے تیسری مرتبہ بھی یہ بات ارشاد فرمائی سنو لوگو حدیث پاک دے آکھن لگا یا رسول اللہ جویں دی مینوں نماز ادا کرنی آوندی سی اونج دی ادا کر کے آیا مینوں سمجھ نہیں آ رہی میری کیڑی غلطی ہے قیام بھی کیتے نماز وچ رکوع بھی کیتے نے نماز وچ سجدے بھی کیتے نے نماز وچ تے تشہد بھی ادا کیتا نماز نماز دے ارکان تے پورے نے لیکن مینوں سمجھ نہیں آ رہی میری کمزوری تے میری غلطی کی ہے یا رسول اللہ تسی غلطی واضح کر دیو میں اندہ بعد وہ غلطی نہیں کراں گا سنو لوگو اللہ دے نبی دا جواب آپ نے فرمایا نماز ادا کر رہا سے لیکن نماز جدوں تو رکوع کرن لگا رکوع تو جلدی کیتی ہے حالانکہ سکون نال رکوع کرنا سی سجدیاں چ گئے تے سجدیاں چ بھی جلدی کیتی ہے حالانکہ سکون تے اطمینان نال سجدے کرنے سن لہذا جیڑا بندہ رکوع تے سجدے چ جلدی کرے صحیح رکوع بھی سجدے بھی عقیدہ بھی ٹھیک ہے نیت بھی ٹھیک ہے ارادہ بھی ٹھیک ہے جلدی کرے اللہ دے نبی فرمان تیری نماز نماز نہیں تے جڑا مڑ مڈھو کولوں سنت تے عملی نہ کرے جڑا شروع تو سنت دا انکار کر دے مینوں آپ جواب دیو دی نماز نماز کیویں ہوئے گی او دی عبادت عبادت کیویں ہوئے گی اللہ دنیا نو نبی دے طریقے دے چلانا چاہندا ہے اللہ نبی نو دنیا نو نبی پاک دی اتباع تے چلانا چاہندا ہے آپ نے فرمایا نماز قبول کروانی ہے تے اج تو بعد سکون دے نال رکوع کریا کر سکون دے نال سجدے کریا کر ایک اور بات سنو لوگو صحیح بخاری دے اندر بھی حدیث موجود ہے دیگر حدیث دیاں کئی کتاباں وچ حدیث موجود ہے حوالے دا میں ذمہ دار ہاں نبی پاک دے صحابی جناب سیدنا حضرت حذیفہ بن یمان عام صحابی نہیں صاحب سر النبی اے ایسا صحابی ہے لوگو جنہوں نبی پاک دا رازدان کہندے نے اللہ دے نبی نے جڑے راز اپنے یار صدیق نو نہیں دتے جڑے راز اپنے یار عمر فاروق تے عثمان تے علی نو نہیں دیتے اللہ دے نبی نے او راز حذیفہ نو دیتے نے اتنا جلیل القدر تے عظیم صحابی ہے ایک مسجد دے اندر بیٹھا ہوئے ہیں انہاں دے سامنے آ کے بندے نماز ادا کیتی نماز ادا کرن تو بعد آ کے سلام پیش کیتا حضرت حذیفہ بن یمان فرمان لگے کنی کو دیر ہو گئی ہے نماز پڑھنے ہوئے غور کرے اج بزرگوں آکھن لگا منذ 40 سنتن اج دا نمازی نہیں 40 سال دا نمازیاں اج نماز شروع نہیں کی تھی 40 سال دا عرصہ ہو گیا نمازاں پڑھ دیاں سنو جناب نبی پاک دے صحابی حذیفہ بن یمان دا فتوہ میرا فتوہ نہیں میری بات نہیں میں اپنی بات کراں تے میں تہاڈا مجرم مینوں پکڑو گرفتار کرو لیکن سنو نبی پاک دے صحابی دی بات سنا رہے ہیں نبی پاک دے صحابی حضرت حذیفہ بن یمان فرمان لگے 40 سال دا نمازی ہیں کہنے لگا جی ہاں 40 سال ہو گئے نماز پڑھنے ہو حضرت حذیفہ بن یمان فرمان لگے سن پھر اگر لو مت علی ھذا لمت علی غیر فطرت اگر اس حالت دے اوتے تیرے اوتے موت آ گئی سمجھ دین مصطفیٰ تے فوت ہی نہیں ہویا اس حالت تے مر گئے ہو سمجھ دین مصطفیٰ نو قبول ہی نہیں کیتا تو ایسے حالت تے موت آ گئی سمجھ دین پیغمبر تے فوت ہی نہیں ہویا تو نبی پاک دا دین نصیب ہی نہیں ہویا تینوں پڑھنی تے نماز جے میں مردی پڑھو کیوں کرنا تے سجدہ جے میں مردی کرو کیوں اللہ کائنات دے لوگاں نو نبی دے طریقے تے چلانا چاہندا ہے فرمان لگے 40 سال دا نمازیہ سن ایسے حالت تے موت آ گئی سمجھ دین مصطفیٰ تے فوت ہی نہیں ہویا کہنے لگا کیوں پڑھی نماز ہے 40 سال تو پڑھ رہے ہو ایڈی وڈی گل کر رہے ہو فرمان لگے میں نبی پاک نو ویکھیا سی اسی طرح ایک بندے نے نماز پڑھی سی او دی نماز وچ وہ کمزوری موجود سی جڑی تیری نماز وچ موجود ہے نبی پاک نے فرمایا سی تیری نماز نماز ہی کوئی نہیں جنوں اللہ دے پیغمبر فرما دین تیری نماز نماز ہی کوئی نہیں تیری نماز قبول کیویں ہوئے میں گزارش کراں گا بزرگو
پھر سوچو کلیاں بہ کے وہابیاں دے پیچھے نہ کھلوو دیوبندیاں دے پیچھے نہ کھلوو اہل حدیثاں دے مگر نہ لگو اکھاں بند کر کے بریلویاں دے مگر نہ لگو اکھاں بند کر کے بس اپنی اکھاں کھولو اپنے اکھاں تو مسلک دے تعصب دی اینک اتار کے مولویاں کو بہ کے پوچھو میں ساری زندگیاں میں گوا دیتی ہے ضائع کر دیتی ہے وہابیوں تے پھر بھی پوچھو دیوبندیوں تے پھر بھی پوچھو بریلویوں تسی تے پھر بھی پوچھو اپنے مولویاں کو بہ کے پوچھو مینوں او نماز پڑھا جڑی نبی پاک دی نماز سی میں نے او نماز سکھا جڑی نبی پاک نے اپنے صحابہ نو سکھائی ہے میں نے او نماز سکھا جڑی نبی پاک نے ابو بکر صدیق نو سکھائی ہے عمر فاروق نو سکھائی ہے عثمان تے علی نو سکھائی ہے حسن و حسین نو سکھائی ہے میں نے او نماز سکھا نبی پاک نے جڑی اپنے صحابہ تے اپنے اہل بیت نو سکھائی ہے لڑ مر گئے نے پیو پتر دا دشمن پتر پیو دا دشمن انہاں مولویاں دے پیچھے لگ کے کیوں سوچن دی ضرورت ہے نبی پاک نال محبت کر دیو تے پھر حق ہے نبی پاک دا کہ نبی پاک دی اطاعت کرو اطاعت کر دیو تے پھر حق ہے نبی پاک دا نبی پاک دی اتباع کرو اتباع کیا ہے اونج کم کرنا ہے جویں مصطفیٰ نے کیتا ہے اونج کم کرنا ہے جویں نبی پاک نے کیتا ہے اونج کم کرنا ہے جویں نبی پاک دے صحابہ نے کیتا ہے میں تو نہیں آندا تسی رفع الیدین کرو یا نہ کرو بس اتنا کو تے کہہ سکنا حدیثاں لبو اج تو بعد جڑا رفع الیدین کردا ہے تے کیوں کردا ہے جڑا نہیں کردا تے کیوں نہیں کردا حدیث مصطفیٰ جتھے آ ونجے اوتھے رک ونجائے میں اپنے بارے کہنا اپنے بارے میں دسو بھئی نبی پاک دی حدیث ہے آپ نے رفع الیدین چھڑ دیتا سی آپ دے صحابہ نے چل مولوی تو کیوں کرنا ہے میں نے پوچھو میں تن جواب دیاں گا صحیح حدیث رفع الیدین نہ کرن دی میرے کو لے کے آؤ میں تن جواب دیاں گا میں 2-4 منٹ دی توڑے کل معذرت کرانگا میں آج سوچا ہویا سی جلدی ختم کر دیاں گا جمعہ لیکن میں اگر اے بات نہ کی تھی میں سمجھنا جمعہ دا حق ادا نہیں ہوئے گا میرا درد دل سنو میری فکر سنو میری محبت سنو اس ساڑے ملک دے اندر اس دھرتی دے ہوتے 4 مسئلے کریں دینے کنے 4 جڑے تقلید کر دینے ایک امام مالک دا مالکی ایک امام احمد ابن حنبل دا مسلک حنبلی ایک امام ابو حنیفہ دا مسلک حنفی ایک امام شافی دا مسلک شافی اے 4 تقلیدی مسلک اس دھرتی تے رہیں دینے پنجویں اسی اہل حدیثاں اسی تقلید کسے امام دی نہیں کر دے عزت سب دی کر رہے ہیں تقلید نہیں کر دے جعفری امام جعفر صادق دی کر دے ان سنو بات نو نعرہ لگایا جاندہ ہے 4 امام تسی کدی سنیا جانا 4 امام برحق 4 امام نہیں جے سنیا کدی 4 امام برحق کیا مطلب 4 امام جیڑا عمل کرن او عمل حق 4 امامان دے منن والے جیڑا عمل کرن او عمل حق میں ایتھے تانوں ایک بندہ بخا سکنا ہن شاید جمعے موجود ہوے بلکہ موجود ہے وہ بندہ میں آپ اپنی اکھاں نال ویکھ لے اس بندے تحقیق کیتی ہے تحقیق تو بعد انہیں کیا قاری صاحب میں جنیاں حدیثاں پڑھیاں نے رفع الیدین تے نبی پاک دی سنت تے عمل ہے صحیح بخاری وچ موجود ہے صحیح مسلم وچ موجود ہے دیگر حدیث دیاں کتاباں وچ موجود ہے نبی پاک کردے رہے آپ دے صحابہ کردے رہے انہاں دیاں اولاداں کردیاں رہی نبی پاک دے اہل بیت کردے رہے لہٰذا میں آج تو بعد رفع الیدین کرنا ہے انہوں ایک مولوی آکھن لگا میں جمعے تو بعد اس بندے نال تہاڈی ملاقات کروا سکدا نہ کرواواں تے میں مجرم او مولوی دے منہ تے او گل نہ کرے تے او مجرم سنو لوگو انہوں مولوی آکھن لگا جے رفع الیدین کرنا بھی ہے نا تے شافی بن کے کر لے محمدی بن کے نہ کر شافی بن کے کر اہل حدیث بن کے نہ کر شافی بن کے کر کیوں آندھے امام شافی دی تقلید اچ کر 4 امام برحق امام شافی دے منن والے سارے رفع الیدین کر دینے امام احمد ابن حنبل دے منن والے سارے رفع الیدین کر دینے حنبلی رفع الیدین کرنا آندھے ٹھیک ہے شافی رفع الیدین کرنا آندھا ٹھیک ہے کیوں شافی رفع الیدین کر دینے حوالہ امام شافی دا دین دینے شافی رفع الیدین کر دینے امام شافی دی سنت سے عمل کر کے حنبلی رفع الیدین کر دینے حضرت امام احمد ابن حنبل دی سنت سے عمل کر کے اہل حدیث رفع الیدین کر دینے نبی دی سنت دے مطابق عمل کر کے آندھے جیڑا شافی دی سنت سے عمل کر کے کرے او دا عمل ٹھیک ہے جیڑا احمد ابن حنبل دے طریقے تے انہاں دی سنت تے انہاں دے عمل نو ویکھ کے عمل کرے او دا عمل ٹھیک ہے جیڑا نبی دے طریقے تے عمل کرے او دا عمل دے بارے آندھے انہوں کنکر مارو اے دا عمل ٹھیک نہیں مناظرے کر دے کدی آندھے بہت
کچھاں چھپائے ہوئے نے کدیاں دے مکھیاں اڑان ڈے نے تے مکھیاں مارن ڈے نے میں پوچھنا چاہنا شافی دی سنت تے عمل کرو تے عمل ٹھیک احمد ابن حنبل دی سنت تے عمل کرو عمل ٹھیک نبی دی سنت تے عمل کرو عمل غلط تیرا اختلاف پھر وہابی نال نہیں تیرا اختلاف سونے مصطفیٰ دی سنت نال ہے آپ دے طریقے نال ہے اس گل وچ میں جھوٹا ہوں میں پکڑو گرفتار کرو نہیں آندے چاروں امام برحق آندے نے کہ نہیں آندے نے چاروں اماماں دا عمل ٹھیک مندے نے لیکن عمل شافی بن کے کرو تے ٹھیک ہے تقلید جو کر رہے انہوں نے حنبلی بن کے کرو تے ٹھیک ہے تقلید جو نبی پاک دا آکھڑ من کے عمل کرو تے عمل باطل ہے پھر میں ایک کوئی پیغام دیاں گا اوے اساں رب دا قرآن نت کرنا بیان تیری مرضی سجانا بھاویں من یا نہ من اساں رب دا قرآن نت کرنا بیان سونے نبی دا فرمان نت کرنا بیان او تیری مرضی سجانا بھاویں من یا نہ من حدیث رسول وچ خیری خیرے منکر حدیث نال ساڈا ویرے حدیث رسول وچ او سنت رسول وچ خیری خیرے منکر حدیث نال ساڈا ویرے میرے مسلک دی جان میرے نبی دا فرمان اوے میرے مسلک دی سیان میرے نبی دا فرمان میرے مسلک دی پہچان میرے نبی دا فرمان میرے نظریے دی پہچان میرے نبی دا فرمان تیری مرضی سجانا بھاویں من یا نہ من اساں رب دا قرآن نت کرنا بیان اساں رب دا قرآن نت کرنا بیان او تیری مرضی سجانا تو من یا نہ من جے تو کیتا چاہدیان بچ ویسی یا ایمان او جے تو کیتا چاہدیان بچ ویسی یا ایمان تیری مرضی سجانا بھاویں من یا نہ من اساں رب دا قرآن اساں نبی دا فرمان نت کرنا بیان تیری مرضی سجانا بھاویں من یا نہ من او شرک دے بیماراں دا علاج قرآن ہے جھوٹ نہیں میں بولدا نبی دا فرمان ہے شرک دے بیماراں دا علاج قرآن ہے شرک دے بیماراں دا علاج قرآن ہے جھوٹ نہیں میں بولدا نبی دا اکھان ہے جھوٹ نہیں میں بولدا نبی دا فرمان ہے جیڑا کرے انکار اوندا خاتمہ خوار جیڑا کرے انکار اوندا خاتمہ خوار تیری مرضی سجانا بھاویں من یا نہ من اساں رب دا قرآن نت کرنا بیان سونے نبی دا فرمان نت کرنا بیان تیری مرضی سجانا بھاویں من یا نہ من اوے رب دے قرآن وچ فیصلہ ٹل ہے ہر ویلے او سندا سب دی جو گل ہے ہر ویلے سندا سب دی جو گل ہے سارے اگلے جہان ایتھے مٹی دا نشان اوے سارے اگلے جہان ایتھے مٹی دا نشان تیری مرضی سجانا بھاویں من یا نہ من اساں رب دا قرآن نت کرنا بیان سونے نبی دا فرمان نت کرنا بیان تیری مرضی سجانا بھاویں من یا نہ من تیری مرضی سجانا بھاویں من یا نہ من او میرے مسلک دی سیان سونے نبی دا فرمان تیری مرضی سجانا بھاویں من یا نہ من تیری مرضی سجانا بھاویں من یا نہ من اللہ زندہ رکھے سونے نبی دی محبت وچ اللہ زندہ رکھے سونے نبی دی اطاعت وچ اللہ زندہ رکھے سونے نبی دی اتباع تے آپ دی پیروی تے تابعداری وچ اللہ زندہ رکھے تے نبی پاک دے نقش قدم تے اللہ کول دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین